السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو کل کائنات دا خالق ہے، مالک،
داتا گنج بخش علی کل شیء قدیر فعال لما یرید اولاداں دین والا اولاداں دے کے واپس بلان والا تاردیاں ڈوبن والا ڈوبدیاں تارن والا کائنات دے ذرے ذرے دا مالک اللہ ہے اور کلا ہے، بے شمار لا تعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم شمس الضحیٰ بدر دجا لیل ورا ساری کائنات دے سردار میرے اور تساں دے دلان دی بہار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو اور بزرگوں اور واجب الاحترام پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، ہر جمعے کہنا پہندا ساتھیاں نوں کہ ٹیکاں لا کے نہیں بہنا، نبی صلی اللہ علیہ وسلم نے منع کیتا ہے۔ جڑے کو بزرگ نے جنہ دی کمر وغیرہ دا مسئلہ مجبوری ہے، باقی ہے تے سامنے آ جاؤ، عبدالکریم سامنے آ جاؤ، سامنے آ جاؤ ساتھی ہے میرے۔ اور جمعے دے اندر گل کرنا، آپس دے اندر گل کرنا پورے جمعے دا جرو ثواب ختم ہو جاتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھا کہ نال دا ستا پہ انہوں تسی بیدار نہیں کر سکتے، انہوں بھی نہیں بیدار کرنا، جمعہ دا ثواب ختم ہو جائے گا۔ خاموش ہو کے بیٹھنا، بس خطیب دی گفتگو سننا، باقی خاموش ہو کے بیٹھنا، گل نہیں کرنا۔ اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہم السلام دے بعد جنہ لوگوں بڑی ہی عزت مقام وقار عطا فرمایا، اور پاک پیغمبر علیہ السلام دے بعد جنہ لوگوں امت دی قیادت دا شرف حاصل ہویا ہے، او لوگ نے کہ اللہ اونا تے راضی ہو گئے، او سارے اپنے اللہ تے راضی ہو چکے ہیں، اور انہوں صحابی کہا جاندہ ہے۔ ساڑھے جو آج کوئی بندہ کہ میں نمازاں زیادہ پڑھاں، روزے زیادہ رکھاں، صدقات و خیرات زیادہ کراں، میں صحابی دے رتبے نو پا جاں، ساڑھے واسدہ روگ نہیں کہ اسی صحابی دے رتبے تے پہنچ جائیے۔ اسا نماز پڑھنے ہیں کدے واسے؟ اللہ واسے۔ روزے رکھے نے کدے واسے؟ اللہ واسے۔ قیام کرنے ہیں، صدقات و خیرات کرنے ہیں، رفاع عامہ دے کام کرنے ہیں، گویا جننے بھی نے کام کرنے ہیں سارے دے سارے اللہ دی رضا واسے، سارے عمل کرن دے بعد بھی کوئی بندہ گارنٹی نہیں دے سکتا میرے تے میرا اللہ راضی ہو چکے ہیں۔ لیکن صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اونا دی عظمت مقام رفت بلندی دے کیا کہنے کہ جنہ دے بارے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، میں اینا تے راضی اے سارے اپنے اللہ تے راضی ہو چکے نے۔ آؤ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرماندے ہیں جانا، اور پاک پیغمبر علیہ السلام دے آقا دے فرامین تے غور فرماندے ہیں جانا، اور شروع آغاز سے اندر ہی داسے ہیں کہ آج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے حضرت سیدنا امیر المومنین داماد مصطفیٰ خلیفہ چہارم حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اونا دی سیرت عظمت مقام رفت دے حوالے دے نال
گفتگو ہوئے گی۔ ہر بندہ ساڑھے تے دھبے لان تورے نے، وابی حضرت علی دی شان نہیں بیان کر دے، وابی حضرت علی نو نہیں مان دے۔ آج انشاءاللہ الرحمن سارے گلے شکوے دور ہو جان گے کہ وابی کنہ کو مان دے نے، تسی کنہ کو مان دے ہو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شان ہو آج ایک وہابی دی زبان دے اندروں سننا، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ ذوالجلال والاکرام نے کنہ مقام عطا فرمایا۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من سب علیاً فقد سبانی، جن نے علی نو گال کڈی گویا میں محمد نو گال کڈی ہے صلی اللہ علیہ وسلم۔ من آزا علیاً فقد آزانی، فرمایا جن نے علی نو تکلیف پہنچائی ہے گویا میں محمد نو تکلیف پہنچائی ہے۔ ایگزاس فین بند کر دے۔ جن نے علی نو تکلیف پہنچائی ہے گویا میں محمد نو تکلیف پہنچائی ہے۔ پاک پیغمبر علیہ السلام دے پروانے آقا دے دیوانے حضرت سعید بن زبیر مسجد دے اندر کوفے دے اندر موجود نے۔ ایک بندے نے آ کے نا قیس بن علقمہ نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ گالیاں کڈنیاں شروع کر دیتی ہیں۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی علی تیری وجہ تو دو گروہ جہنم دے اندر جان گے، ایک جنہ نے تیرے مقام دے اندر غلب کیتا، ایک جنہ نے تیرا شان کٹایا، دونوں گروہ جہنمی ہون گے۔ اونا دے اندر سر فرس ایک رافضیاں دا گروہ حضرت علی دی شان نو اللہ نال ملا دیندا، ایک خارجیاں دا گروہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ گالیاں کڈنا شروع کر دیندا، حضرت علی دی شان کٹاندے نے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جن نے علی نو گال کڈی گویا میں محمد نو کڈی ہے صلی اللہ علیہ وسلم۔ پاک پیغمبر علیہ السلام دیاں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نال ایک دو نہیں رشتہ داریاں، کئی ایک رشتہ داریاں آپ صلی اللہ علیہ وسلم دے چاچا زاد بھائی بھی لگ دے نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام دی عمر مبارک صرف 6 سال، مقام ابواب دے ہوتے آقا دی والدہ ماجدہ وفات پا گئیاں تے لونڈی نے لے آکے دادے عبد المطلب دے حوالے کیتا، دادا عبد المطلب وفات پا گیا۔ پاک پیغمبر علیہ السلام چاچے ابو طالب دے حوالے ہوئے، اینا دی بیوی فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ، ابو طالب خود مسلمان نہیں، ابو طالب دی بیوی مسلمان ہوئی ہے، اے وفات پا گئیاں۔ پاک پیغمبر علیہ السلام نے اپنا لباب منہ دے اندر ڈالیا، آقا نے قبر دے اندر خود اتاریا، آقا دی قبر دے اتے کھڑے ہو کے بڑی دیر تک دعاواں کر دے رہے، روندے رہے، گویا حضرت علی دی ماں پاک پیغمبر نو پالن والی دوواں دی ماں ہو گئی۔ آقا دے بھائی بھی لگ دے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ پاک پیغمبر علیہ السلام نے آقا نے حضرت علی دی پرورش کی تھی اور حضرت علی دی والدہ نے آقا دی پرورش کی تھی۔ اس حوالے دے نال آمینہ دے لال نال کئی ایک رشتہ داریاں اور دامادی رشتہ بھی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا پاک پیغمبر علیہ السلام دے نال۔ آؤ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرماندے جانا، پاک پیغمبر علیہ السلام دے فرامین تے غور فرماندے جانا۔ اللہ ذوالجلال والاکرام نے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا مقام و مرتبہ بیان فرمایا۔ اللہ ذوالجلال فرماتے ہیں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں لوگاں نو کھانے کھلان دیں، یتیمہ مسکینہ قیدیاں نو کھانے کھلان والے نے۔ اے آیت دا شان نزول کی ہے، اس آیت دے 2 شان نزول نے، ایک شان نزول ہے پاک پیغمبر علیہ السلام دے پروانے دے دیوانے نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے انہاں دے بیٹیاں نو بخار ہو
گیا حسن تے حسین رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام نے جنہ دے بارے ارشاد فرمایا سی حسن تے حسین میرے پھول نے حسن تے حسین انہوں بخار ہو گیا آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم دے قول ماں جی فاطمہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دونوں تشریف لے کے آئے نے اللہ دے پیغمبر حسن حسین بیمار ہو گئے نے آقا فرماندے نے علی تے فاطمہ تسی روزے رکھو اللہ ذوالجلال والاکرام انہوں شفایاب کر دے گا دوسرا شان نزول بن حضرت علی رضی اللہ تعالی عنہ نے روزہ رکھ لیا روزہ رکھ کے مزوری تے چلے گئے سارا دن ایک یہودی دی مزوری کیتی ہے شام نو سیر سوا سیر جاؤں لے کے آئے نے حضرت علی رضی اللہ تعالی عنہ گھر دے اندر جاؤں آئے نے بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ چکی چلائی ہے آٹا بنایا ایتے ایک اور گل تے بھی توجہ کرنا مفسرین محدثین نے لکھے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ چکی چلان دیاں بھی قرآن پڑھ دیاں نے آٹا گن دیاں بھی قرآن پڑھ دیاں نے روٹیاں بنا دیاں بھی قرآن پڑھ دیاں نے چل دیاں پھر دیاں قرآن دیاں تلاوتان قرآن پڑھن دیاں نے اللہ دی قسم اینا قرآن پڑھیا ہوئے اور ایسی نیک خاتون دے ہاتھ دی روٹی جس پیڑ دے اندر جائے گی اس پیڑ دے اندروں اللہ حسن حسین جیسے لال پیدا فرمان دینے رضی اللہ تعالی عنہ حضرت علی لے کے آئے حضرت فاطمہ نے چکی چلائی ہے آٹا بن کے روٹی پاک کے سامنے آئی ہے افطاری دا ویلا قریب قریب ہے دروازے تے دستخط ہوندی ہے او اہل بیت والے میں مسکین میں نو بھوک لگی ہے روٹی کھلا دے حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان لگے حسن بیٹا روٹی اٹھاؤ مسکین نو دے دے ایک روٹی مسکین نو دے دی تھی دوسری روٹی پاک کے سامنے آئی پھر دروازہ کھٹکھٹایا گیا اہل بیت والے میں یتیم میں نو بھوک لگی ہے روٹی کھلا دے حضرت علی نے روٹی اٹھائی یتیم نو دے دی تھی تیسری روٹی پاک کے سامنے آئی دروازہ کھٹکھٹایا گیا ایک قیدی رہا ہو کے آیا آگے کہنے لگا علی جی اہل بیت والے روٹی کھلا دے حدیث پاک دے اندر موجود ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اس قیدی نو اپنے قریب بٹھایا روٹی انہوں کھلا دیتی ہے 3 روٹیاں پاک کے سامنے آئیاں تینوں دیاں تینوں کھلا دیتی ہیں حضرت علی کرو باہر نکلے آمینہ دلال دی طرف جان ڈینے آمینہ دلال کل بات دے اندر پہنچے جبریل پہلے ہی قرآن لے کے پہنچ گیا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا حضرت علی رضی اللہ تعالی عنہ لوگانو کھلان دے سن لوگانو دین دے سن آج دے نام علی دا لیکن در در تو مانگ دینے مانگتے ملنگ بنے پھر دینے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے مزوریاں کی دیاں آپ بھوکیاں رہ کے لوگانو کھلایا حضرت علی رضی اللہ تعالی عنہ میدان عرفات دے اندر موجود نے ایک بندے نے آ کے سوال کیتا علی جی کچھ دے دے غریب آدمی یا کھانوں کوئی نہیں حضرت علی فرمان دینے میدان عرفات دے اندر رہ کے اور لوگاں کولو مانگنا پھرنے جا رب کولو مانگن کہندہ پھر بھی علی
جی کچھ دے دے انہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت حسن نو بجایا جا بیٹے کار جان تیری ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کل 6 درم پینے جا لے آکے اس فقیر نو دے دین حضرت حسن کار دے اندر پہنچے نے امی جی ابو 6 درم مگوا رہنے حضرت فاطمہ کہن لگیاں علی نو کہو اپنے کارواز سے رکھے سن او بھی مگوا لین تھوڑی دیر تو بعد حضرت علی آگین اے مسلمانوں علی دا عقیدہ چیک کرنا رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی فرمان لگے فاطمہ تیرا بھی رب تو توکل اٹھ گیا لیا مینو درم دین 6 درم اٹھائے نے اس منگتے نو دے چھڑے اس غریب بندے نو دے چھڑے حضرت علی کار دے اندر داخل ہون ڈینے ادھر ایک بندہ آگے آکھن لگا علی جی اونٹ فروخت کرنا چاہنا وان میرے کولو اونٹ لے لو حضرت علی فرمان لگے 6 درم سین او بھی فقیر نو دے دیتے میرے کول کچھ نہیں کہندا کرو قسم اٹھا کے آیا شان آج اونٹ حضرت علی نو دے کے جاواں گا ایندا اونٹ لے لو فروخت کر کے میرے 60 درم میں نو دے دے اجین اتلے تسی رکھ لے اجین حضرت علی نے اونٹ نو کلے تے بنے اجے کار دے اندر داخل نہیں ہوئے ایک اور بندہ آ گیا آندہ علی جی نے اونٹ فروخت کر دے حضرت علی فرمان لگے کنے دا لیں گا آکھن لگا 120 درم دا اونٹ لینا چاہنا مان حضرت علی نے انہوں اونٹ دیتا حضرت علی نے 60 درم انہوں دیتے 60 درم سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو لے آکے دیتے سیدہ فرمان دیا نے 6 دیتے 60 کے میں آگئے فاطمہ پاک پیغمبر علیہ السلام نے آقا نے فرمایا سین بندہ ایک نے کی کریں اللہ 10 عطا کر دیں اسی 6 دیتے اللہ نے سانو 60 فوری عطا کر دیتے رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام دین دیوانے تے پروانے حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ جڑے خود بھی جنتی نے 10 مبشرہ دے اندروں نے حضرت عبد الرحمن ابن عوف فرمان دے میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو فرمان دے ہویا سنیان علی فی الجنہ علی فی الجنہ علی جنتی جے علی جنتی جے علی تے جنت واجب ہے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او میرے پیارے علی رضی اللہ تعالی عنہ آقا فرماندے نے جیڑا مومن ہوئے گا علی تیرے نال پیار رکھے گا جیڑا منافق ہوئے گا تیرے نال بغض رکھے گا اسی انہوں مومن من دے ہی نہیں جڑا علی نال پیار نہیں کردا پرلے درجے دا منافق جڑا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال بغض رکھے اوے علی دا مقام رضی اللہ تعالیٰ عنہ عام مقام ایک عام ادنا جا صحابی جڑا ہے نا عام صحابی او دا بڑا مقام و مرتبہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا کنا مرتبہ ہے گا آپ نے فرمایا عام صحابی حضرت نوح علیہ السلام دی عمر نوح ایک سائڈ تے ہوئے عمر نوح کنی 1750 سال فرمایا اونی عمر دی عبادت ایک پاسے میرے صحابی دا میرے چہرے نو ایک دفعہ دیکھنا وہ دے تو افضل ہے رضی اللہ تعالیٰ عنہم اجمعین پاک پیغمبر علیہ السلام نے فرمایا علی مومن تیرے نال پیار کرے گا منافق بغض رکھے گا اور جڑا منافق ہوندا کدی جنت دے اندر نہیں جا سکتا حضرت علی نال بغض رکھ کے لوگ جہنم دے اندر جان گے میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے آقا نے علی دا مقام و مرتبہ بیان کیتا رضی اللہ تعالی عنہ میری علی دا مقام سننا رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام غزوہ تبوک دیاں تیاریاں پکڑ لینیاں آقا غزوہ تبوک
تبوک تے جا رہے ہیں، آقا فرماتے ہیں علی تو مدینے دے اندر رہنا، حضرت علی مدینے دے اندر رہ گئے۔ پاک پیغمبر علیہ السلام غزوہ تبوک تے تشریف لے گئے، حضرت علی مدینے دے اندر موجود نے، انصار تے مہاجرین بیبیاں نے تانے مارے، آندیاں لگدا علی جنگ تو ڈر گیا، علی ڈر دے ہوئے مدینے دے اندر رہ گئے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے سمجھایا آمینہ دے لال چھڑ کے گئے نہیں، اور اس سو پہلا جنیاں بھی جنگاں دیکھ لو، غزوہ بدر دے اندر دیکھ لو، اسلام دا جھنڈا حضرت علی دے ہاتھ دے اندر، غزوہ تبوک دیکھ لو، اسلام دا جھنڈا حضرت علی دے ہاتھ دے اندر، غزوہ خیبر دیکھ لو، اسلام دا جھنڈا حضرت علی دے ہاتھ دے اندر، غزوہ احد نو دیکھو، اسلام دا جھنڈا حضرت مصعب بن عمیر دے ہاتھ دے اندر، شہادت دا رتبہ پا گئے۔ آقا فرماندے نے علی مصعب بن عمیر شہید ہو گئے، اسلام دا جھنڈا جلدی کر اٹھا لین۔ حضرت علی نے اٹھایا، حضرت علی دے ہاتھ دے اندر جھنڈا آیا، کافراں دیاں دوڑاں لگوا دیتیاں، پہاڑیاں دی طرف چڑھ گئے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے جدوں تانے تے مینے دیتے گئے، حضرت علی نے گھوڑا پکڑیا، آمینہ دے لال دے قریب آقا دے پیچھے غزوہ تبوک دے اندر پہنچ گئے۔ آقا فرماندے نے علی خیر تو بھی آ گیا، اللہ دے پیغمبر مدینے دی عورتاں نے تانے دیتے، آقا فرماندے نے علی او تیری میری مثال انجی ہے جی میں موسیٰ پیغمبر واسے ہارون علیہ السلام نے، علی تو میرے واسے انجی ہے انا خاتم النبیین لا نبی بعدین، علی میرے بعد کوئی نبی نہیں آنا ہوندا، علی میرے بعد اگر کوئی نبی آنا ہوندا علی اللہ تینوں نبی چن لیندے۔ واہ علی رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام دی بیوی نے حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے من احب علی فقد احبنی ومن احبنی فقد احب اللہ ذوالجلال۔ حضرت ام سلمہ بیان فرما دیا نے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہیں علی نال محبت کی تھی گویا میں محمد نال محبت کی تھی، جن نے میرے نال محبت کی تھی گویا اللہ نال محبت کی تھی۔ اسی طرح ہی آقا نے فرمایا جنہیں علی نال بغض رکھے گویا میں محمد نال بغض رکھے، جن نے میں محمد نال بغض رکھے گویا اللہ ذوالجلال والاکرام نال بغض رکھے۔ پاک پیغمبر علیہ السلام آقا نے پھر ایک دفعہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے آقا نے دعا دیتی، آقا فرماندے نے اللہ میرے علی نو شیر جلی شیر خدا علی رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں نو گرمیاں دے اندر گرمی نہ لگے، انہاں نو سردیاں دے اندر سردی نہ لگے۔ محدثین بیان فرماندے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام دی دعا دے بعد انہاں نو کدی گرمی سردی محسوس نہیں ہوئی۔ ارے کون علی رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام دین آقا دی بیٹی جوان ہو گئی ہے، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر عمر آئے اللہ دے پیغمبر بیٹی فاطمہ جوان ہو گئی ہے، آقا جی رشتہ تلاش کریے، آقا فرماندے نے ابو بکر عمر جاؤ رشتہ تلاش کر کے آؤں۔ حضرت ابو بکر عمر فرما دے نے اسی باہر نکلے ہیں مدینے باہر، حضرت علی رضی اللہ تعالی عنہ اونٹ چروان ڈینے، حضرت علی نال گل کیتی، حضرت علی نے رضامندی دا اظہار کیتا، حضرت ابو بکر کہنے لگے علی جی سمجھو رشتہ پکا اے رشتہ ہو جائے گا۔ حضرت ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہ واپس آئے نے آ کے کہنے لگے
نے اللہ دے پیغمبر جی نے اساں رشتہ تلاش کر لیا نے. آقا فرماندے نے کدا رشتہ تلاش کیتا نے؟ آقا جی علی دا رشتہ تلاش کیتا فاطمہ واسطے نے. آقا نے نہیں آکھے علی غریب ہے اونٹ چروان والا بندہ نے. آقا فرماندے نے ابو بکر عمر جیڑی تواڈی پسند ہے میں محمد دی بھی او پسند ہے، جیڑی میں محمد دی پسند ہے عرشاں دے رب دی بھی یہی پسند ہے کہ سیدہ فاطمہ دا نکاح حضرت علی نال ہو جائے رضی اللہ تعالی عنہ. تو کہنا ابو بکر عمر علی دے اندر بغض سیند نفرتاں سیند. میں نہ بکواس بند کرو، ایسے معاملات نہیں. اگر بغض نفرت ہوندی رشتہ لبن واسطے کیوں جاندے؟ پھر جدو نکاح دا معاملہ آیا حضرت علی رضی اللہ تعالی عنہ کولوں پاک پیغمبر علیہ السلام نے آقا نے سوال کیتا علی حق میروا سے کوئی چیز ہے؟ حضرت علی فرمان لگے اللہ دے پیغمبر میرے کول کچھ نہیں. آقا جی ایک زرہ موجود ہے. حضرت علی رضی اللہ تعالی عنہ زرہ فروخت کرنے واسطے نکلے نے. مدینہ باہر جا کے ریٹ لگوا رہے ہیں. کوئی 270 درہم لگا رہے ہیں، کوئی 280 درہم لگا رہے ہیں. شیعہ دیاں کتاباں دے حوالے نے صلاۃ العیون شیعہ دی کتاب ہے، کشف الغمہ شیعہ دی کتاب ہے. آندے نے اگو حضرت عثمان مل گئے رضی اللہ تعالی عنہ. حضرت عثمان نے پوچھا علی بازاراں دے اندر کدھر پھر رہے ہیں؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ کہندے زرہ فروخت کرنے واسطے آئے ہیں. حضرت عثمان نے اپنی جیب دے اندر ہاتھ ڈالے 480 درہم نکلے نے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے علی جی لو زرہ گھر دے اندر لو درہم دینار لو گھر دے اندر چلے جاؤ. حضرت علی جان لگے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا آکھن علی جی اپنی تلوار تے زرہ بھی لے جاؤ، میدان کارزار دے اندر جاؤ گے، جہاد دے اندر جاؤ گے، علی میدان دے اندر جہاد کرو گے، میں عثمان بھی اللہ اجر و ثواب پورا پورا عطا کرے گا. جدو برات آئی نا برات بن کے مدینے دے اندر آئی نا پاک پیغمبر علیہ السلام نے دیکھے آقا فرماندے نے سارے ہی نظر آن ڈنے. میرا ابو بکر عمر نے نظر نہیں آیا رضی اللہ تعالی عنہ. حضرت علی فرمان لگے اللہ دے پیغمبر جی نے ابو بکر عمر کہندے سن گھر دا ہی معاملہ تسی جاؤ نکاح کر کے آ جاؤ، اساں جا کے کی کرنا. آقا فرماندے نے علی میری گل سن لین، اس نکاح دے گواہ ابو بکر عمر نے. جنی دیر تک ابو بکر عمر نہیں آن گے اے نکاح نہیں ہو سکتا. علی یہ گل یاد رکھنا اس نکاح دے گواہ ابو بکر عمر میں نہیں بنائے بلکہ نکاح دے گواہ نے رضی اللہ تعالی عنہ. نکاح دے گواہ حضرت علی دی طرفوں نکاح دے گواہ دو بنے، حضرت ابو بکر عمر. حضرت فاطمہ دی طرفوں گواہ حضرت عثمان بنے رضی اللہ تعالی عنہ. تو آنے صحابہ دے اندر نفرتاں سی، میں نا نہیں آپس دے اندر بڑا ہی پیار سی، بڑی محبت سی. حضرت علی رضی اللہ تعالی عنہ نے ایک چادر لئی ہوئی پرانا جہا کمبر جسم دے اتے اوڈیا ہویا. ایک تابی آیا آ کے کہن لگا علی جی جسم دے اتو کمبل اتار دیو پرانا ہو چکے ہیں. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے رونا شروع کر دیتا. آندہ علی جی نے میرا مقصد توانو رلانا نہیں سی، تکلیف دے اندر ڈالنا نہیں سی. حضرت علی فرماندے نے تینوں پتہ جڑا میں کمبل اتے لے آندے اے مینوں کنے دیتا خلیلی نے، میرے خلیل نے. خلیل انہوں کیا جاندے نے جدے اور او دی دوستی دے درمیان کوئی دوسرا نہ آ سکے، بڑی پکی دوستی ہوئے جی میں اللہ ذوالجلال والاکرام نے حضرت ابراہیم علیہ السلام اپنا خلیل قرار دیتا. حضرت علی فرماندے نے میرے خلیل نے دیتا، بھلا میرا خلیل کون ہے؟
حضرت عمر رضی اللہ تعالی عنہ اللہ دی قسم نفرتاں نہیں سن محبتاں سن آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے آپس وچ پھلاں دی بہار بن گئے کافراں لئی ننگی تلوار بن گئے کافر بھی ویکھ کے حیران ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے عمار تے شہیب دیاں ویکھو قربانیاں دین اتوں جنہاں نے ہے واریاں جوانیاں عثمان تے علی بھی قربان ہو گئے جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام دا پروانہ پھر زندگی بسر ہوندیاں ایک دن سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ آقا دے گھر دے اندر آ گئیاں اللہ دے پیغمبر میرے نال علی ناراض ہو گئے آقا جی علی ناراض ہو گئے آقا سیدھے ہی مسجد نبوی دے اندر گئے حضرت علی مسجد دے اندر لیٹے ہوئے آقا فرماندے نے قوم یا ابا تراب اوے مٹی دیا پیووا کھڑا ہو جان علی کھڑا ہو جان آمینہ دلال علی دے کپڑے آپ چاڑن دینے اپنے پیارے ہتھاں دے نال علی دے کپڑے صاف کرن دینے پاک پیغمبر علیہ السلام نے سیدہ فاطمہ نو آکے آکھے آقا فرمان دینے فاطمہ علی نال ناراض ہو کے آ گئی ہیں اگر تیرے تے علی ناراض ہیں ایسے حالت دے اندر ہی تینوں موت آ جاندی میں محمد نے تیرا جنازہ نہیں سی پڑھنا صلی اللہ علیہ وسلم وجہ تو علی نال ناراض ہو کے کیوں آئی ہیں رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی نو نصیحتاں وصیتاں کیتیاں آقا فرماندے نے فاطمہ علی غریب زیادہ مطالبے نہیں کرنے فاطمہ علی نو تانگ نہیں کرنا میرے تیرے معاشرے دے اندر اسی نصیحتاں کریے وصیتاں کریے بیٹیے چھوڑا ایک سنائے 10 سنانی ہے بولن نہیں دینا آقا نے ایسی تربیت نہیں دیتی آقا نے سمجھایا فاطمہ علی کے مطالبے نہیں کرنے فاطمہ علی نو تانگ نہیں کرنا رضی اللہ تعالی عنہ پھر ایک ایسا ویلا بھی آیا آمینہ دلال نے 2 صحابہ نو نال لے آقا فرماندے نے صحابیوں آؤ بیٹی فاطمہ کولو ہو کے آنے آقا نے دروازہ کھٹکھٹایا اندروں آواز آئی من دق الباب من انتا کون دروازہ کھٹکھٹانے والا فاطمہ تیرا باپ محمد صلی اللہ علیہ وسلم فاطمہ نے اللہ دی قسم جڑا جواب دیتا ہے کلیجہ چیر دین والا فاطمہ فرمان دی نے ابو جی میرے سر تے ڈبٹا کوئی نہیں ابو جی میرے کول ڈبٹا کوئی نہیں آمینہ دلال نے اپنی چادر نو اتارے او چادر یا ایو المزمل قم اللیل الا قلیلا آقا نے دروازے دے اتو سٹے فاطمہ نے پردہ کر لے آقا گھر دے اندر تشریف لے گئے فاطمہ نے رونا شروع کر دیتا آقا فرماندے نے فاطمہ بیٹا کیوں رو رہی ہیں وجہ کی ہے فاطمہ فرمان لگی اللہ دے پیغمبر آج 1-2 دن نہیں بلکہ 7 دن ہو گئے فاطمہ نے کھادا کچھ نہیں بھوکیاں رہن ڈئی ہیں سیدہ فاطمہ گلاں کرن ڈیاں آقا صبر دا دلاسا دے رہے ہیں اینے چرنو حضرت علی آ گئے رضی اللہ تعالی عنہ حضرت علی فرمان دے نے فاطمہ اگر بھوک لگی سی فاطمہ مینو دس میں سیدہ فاطمہ فرمان لگیاں میں اپنے باپ دے اندر گھر دے اندروں قدم اٹھا لگی سان میرے ابو نے نصیحتاں وصیتاں کیتیاں سی فاطمہ علی کولو مطالبات نہیں کرنے فاطمہ علی نو تانگ نہیں کرنا سیدہ فرماندیاں نے علی جی اپنے جیندیاں جیند میں تواڈے کولوں کوئی مطالبہ نہیں کر سکدی تانوں تانگ نہیں کر سکدی رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام دے آقا دے پروانے دیوانے حضرت علی رضی اللہ تعالی عنہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک دفعہ من دلال نے مینوں فرمایا عائشہ عرب دے سر
سردار نو بلاؤ، میں کہ اللہ دے پیغمبر عرب دے سردار تسی ہو، تواڈے تو علاوہ کیڑا عرب دا سردار ہو سکدا ہے؟ آقا فرماندے نے میں اولاد آدم دا سردار ہاں، عرب دا سردار علی رضی اللہ تعالی عنہ۔ پاک پیغمبر علیہ السلام دے قول صحابہ نے حضرت علی دی شکایت کی تھی، آقا فرماندے نے علی دی شکایت نہ کرو، من کنتم مولا فعلی مولا، جدا میں مولا علی مولا، مولا تمرا دوست ہے۔ آقا فرماندے نے جدا میں دوست ہاں ادا علی بھی دوست ہے، گویا تواڈا قریبی دوست دوستیاں شکایتاں نہیں کری دیاں۔ رضی اللہ تعالی عنہ۔ پاک پیغمبر علیہ السلام غزوہ خیبر دا موقع آمینہ دلال صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے صحابیوں رات پہ گئی ہیں، آقا فرماندے نے سو جاؤں، آقا فرماندے نے صحابیوں صبح اسلام دا جھنڈا میں اس بندے دے ہاتھ دے اندر جیاں گا جدے اللہ اور اس رسول پیار کر دیں، اللہ تے اس رسول دے نال پیار کر دیں، اللہ اس بندے دے ہاتھ تے خیبر نو فتح فرمائے گا۔ سارے صحابہ کہندے نے اسی سو گئے، صحابہ فرماندے نے ساری رات سانو نیند نہ آئی، کوئی ادھر پھردا ہے کوئی ادھر، سارے دعاواں کرن ڈے، اللہ جھنڈا میرے ہاتھ دے اندر آئے، صبح ہوئی نہ آمینہ دلال پوچھ دینے اینا علی اینا علی، علی کتھے جے؟ صحابہ فرماندے نے اللہ دے پیغمبر علی بیمار ہیں، اکھاں خراب ہیں، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں دے اندر درد ہیں۔ آقا فرماندے نے علی نو بلاؤ، رضی اللہ تعالیٰ عنہ علی نو بلایا گیا، آپ آقا نے اپنا لواب نکالے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں دے اندر ڈالے، فوراً اکھاں ٹھیک ہو گئی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آقا نے اپنی تلوار پکڑائی ہے، سر دے اتے پگ بن دیتی ہے، آقا فرماندے علی خیبر دے اندر داخل ہو جان، اس قلعے دے اندر داخل ہو جان۔ حضرت علی قلعے دے اندر گئے رضی اللہ تعالی عنہ، کافران دا سردار مرحب سامنے کھڑا ہے، آندہ کیڑا بندہ ہے میرا مقابلہ کرے گا؟ بڑا جنگ جو مرحب ہے، کئی بندیاں دا کلا مقابلہ کرنے والا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ میدان دے اندر گئے، مرحب دا سامنا ہویا، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے ایک کو تلوار مار کے مرحب دے دو ٹکڑے کر کے خیبر نو فتح کر لے۔ رضی اللہ تعالیٰ عنہ نے علی علی کون علی رضی اللہ تعالیٰ عنہ تُسی آندے اسی علی نال محبت نہیں کر دیں، رضی اللہ تعالی عنہ علی سونا پہ کردہ نال فاتح خیبر دا، جگ سر جان دائے وہابی نوکر ہے دردان، علی سونا پہ کردہ نال فاتح خیبر دا، جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے دردان، کیوں دور دور رہنا ہے نہیں کول ساڈے بہنا ہے، اس لئی تے سجنا برا سانو کہنا ہے، اج گل مک دی مکا دیواں ٹاک نال لا دیواں، جتی سونے ہے دردی سار تاج میرے سردان، رضی اللہ تعالی عنہ ایتھے ہی بس نہیں رہتے محبت دن اندر آکے انج بھی کمانگا، نام سن کے علی مولا دا تے دل میرا ٹھر جان دے، نام سن کے علی مولا دا دل میرا ٹھر جان دے، جنوں مومنہ دا پیر آکھاں پیر نہیں آقا دا ویر آکھاں، جیڑا کافرانو تڑ پاوے تے دل میرا ٹھر جاندہ۔ پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت علی رضی اللہ تعالی عنہ غزوہ تبوک دا موقع حضرت علی نے فتح فرمایا، پاک پیغمبر علیہ السلام خندق دے اندر موجود نے، 10
10,000 دا لشکر کافران دا آیا آقا نے خندق کھودی ہوئی ہے اکرما ابو جال دا بیٹا ہے ایک عمر بن عبد فود کافران دا بڑا بڑا جنگ جو ہے انہیں کی کیتا جو تو خندق تھوڑی جی سوڑی سی گھوڑے دے اتے چھلانگ لگا کے کراس کر کے آگے آکے مدینے دے اندر للکارن دے آندھے مسلمانوں تسی آندھے اسی جنت لینی ہے آؤ جنہیں جنت لینی ہے عمر بن عبد ود دا مقابلہ کریں عمر بن عبد ود دے بارے آندھے ایدہ مقابلے دے اندر ہزار بندہ ہے عمر بن عبد ود سارے انو زیر کر دیں حضرت علی کھڑے ہو گئے رضی اللہ تعالی عنہ آقا فرماندے نے علی پیارے بیٹھ جان پھر انہیں آواز لگائی ہے حضرت علی پھر کھڑے ہو گئے آقا فرماندے نے علی بیٹھ جان پھر عمر بن عبد ود نے تیسری آواز لگائی ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ پھر کھڑے ہو گئے پاک پیغمبر علیہ السلام نے اپنی تلوار ذوالفقار علی دے ہاتھ دے اندر پکڑائی ہے سر تے پگڑی بنی ہے آقا فرماندے نے علی جا کے عمر بن عبد ود دا مقابلہ کر لین اے عمر بن عبد ود حضرت علی رضی اللہ تعالی عنہ دا رشتہ داری دے اندر چاچا بھی لگ دین اینا بڑا اور قد کار دے اندر بہت جوان ہیں حضرت علی رضی اللہ تعالی عنہ دا 4 فٹ قد دے صرف آکھن لگا بچہ مقابلے دے اندر آ گیا علی جا لوٹ جا واپس کسی اور نو میرے مقابلے دے اندر بھیج دین حضرت علی رضی اللہ تعالی عنہ فرما دینے ساریاں گلاں چھاڑ میں سن رکھے تو 3 شرطاں قبول کرنے 3 شرطاں رکھی ہیں ایک شرط قبول کرنے میریاں 3 شرطاں سب تو پہلی شرط تینوں اسلام دی دعوت دینا آندہ میں نہیں ماندا آکھن لگے واپس لوٹ جان آندہ میں نہیں ماندا واپس لوٹ جاواں گا مدینے دیاں عورتاں مکے دیاں تانے دین گیاں حضرت علی نو فرمان لگا تسی لوٹ جاؤ حضرت علی فرمان دے میں واپس لوٹ جاواں گا مینوں ہوراں تانے دین گیاں حضرت علی فرمان دے پر تیسری گل کر میرے تے وار کر بعد دے اندر اے نہ آکھیں موقع ہی نہیں ملیا حضرت علی تے وار کیتا حضرت علی نے اپنے ڈھال نال وار ڈکیا حضرت علی دی پیشانی تے زخم آیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے ہن میرا وار برداشت کریں حضرت علی نے وار کیتا عمر بن عبد ود دی گردن او دور پہ کٹ کے رکھ دیتا اے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام نے پھر وہی علی رضی اللہ تعالیٰ عنہ کنہ ایمان مضبوط ہے میرے علی دا آمنہ دلال تے کنہ یقین ہے آقا فرمان دینے علی فلاں مقام دے ہوتے ہیں عورت جا رہی ہے جسوسیت والی تحریر ہے جاؤ لے کے آؤں حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اس مقام تے پہنچے نے عورت نو اس مقام تے پالے آندھی میں صدقے جاواں قربان جاواں میرے کل جسوسیت والی تحریر نہیں اگر تحریر ہوئے تے میں دے دیں حضرت علی فرمان دینے بی نہیں ہم کا زبا محمد ہم نساء ربہون نعوذ باللہ علیہ باللہ کیا محمد نے جھوٹ بولے یودا رب بول گیا اے نہیں ہو سکتا بی بی تحریر تیرے کول میرے حوالے کر دیں بی بی آندھی ہے نہیں میرے کول تحریر نہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا یقین کنن سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن کسے غور دا بیان چنگا لگ دا ہی نہیں دل نبی دے پیار کولون رج دا ہی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لب دا ہی نہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے بی بی تیرے کل تحریر دے دین نہیں تے میں دوسرا ہاتھ استعمال کرانگا بی بی نے جلدی نال اپنے بالاں دے اندروں چھپے آیا رکا نکال کے دے دیتا حضرت علی دا ایمان سین رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے دے کل ضرور تحریر لے کے آئے نے پاک پیغمبر علیہ السلام آقا اپنے گھر دے اندر موجود نے آمینہ دلال نے فرمایا آقا فرمان دینے صحابیوں ایس
دروازے تو جڑا بندہ آئے گا دروازہ کھٹکھٹائے گا انہوں اندر آن دی اجازت بھی دے دے نالے جنتی بشارت بھی دے دے حضرت ابو بکر آئے جنتی بشارت، حضرت عمر آئے جنتی بشارت، تھوڑی دیر تو بعد حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آئے، عورت نے آگیا مرحبا بھی علی رضی اللہ تعالیٰ عنہ، آجو اندر، اللہ دے پیغمبر فرما رہے ہیں علی تے جنت واجب ہے رضی اللہ تعالیٰ عنہ، پاک پیغمبر علیہ السلام نے اے ہی وجہ آمینہ دلال نے فرمایا میں علی دے وچوں ہاں تے علی میرے وچوں ہیں، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ، علی تو دنیا دے اندر تے آخرت دے اندر، علی دونوں جہانہ دے اندر میرا ویر لگنا ہے۔ آقا نے حضرت علی نو اپنا بھائی قرار دیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ، اس سے بڑا رشتہ کوئی نہیں ہے، آقا نے اپنا بھائی قرار دیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ پاک پیغمبر علیہ السلام آقا ہجرت کر کے مکہ و مدینے جان لگے نے، آقا نے اپنے بستر تے سلایا تے کنوں سلایا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، آقا نے اپنی امانتاں علی رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے کی تیاں، آقا فرماندے نے صبح ہوئی نا علی نے لوگاں دیاں امانتاں واپس کر کے علی مدینے آ جائیں، صبح بستر تلاش کیتا گیا، بستر دے اندروں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نکلے، کافرہ نے آکے علی رات تلواراں چل دیاں رہیاں نے، اگر تیری گردن کٹ جاندی علی تینوں خوف تے ڈر نہیں آیا، آمینہ دلال دے بستر تے لیٹے آ رہے ہیں، حضرت علی فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ جس طرح دی آج نیند آئی ہے زندگی دے اندر کدی نیند نہیں آئی، علی وجہ کی ہے گل کی ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سی، آقا نے فرمایا سی علی لوگاں دیاں ایمانتاں واپس کر کے مدینے آ جائیں، پاک پیغمبر دا فرمان سی مدینے آ جائیں، دنیا ادھر دی ادھر ہو جاندی میں زندہ مدینے جانا ہی جانا سی۔ واہ علی رضی اللہ تعالیٰ عنہ تیرے مقدر تو قربان جاوان، تیری زندگی تو قربان جاوان۔ پاک پیغمبر علیہ السلام نے صلح حدیبیہ دا موقع آقا حدیبیہ دے مقام تے پہنچ گئے نے، منافقین نے رسے بلا کر لینے، حدیبیہ دا معاہدہ تقریر کیتا جا رہے ہیں، انہاں رسے بلا کیتے نے آندے توانوں مکے نہیں آن دینا، پاک پیغمبر علیہ السلام معاہدہ تحریر فرما رہے ہیں، آقا فرماندے نے علی معاہدہ لکھ دے رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے معاہدہ لکھیا من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے معاہدہ ادھر تحریر لکھی جا رہی ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرفوں، کافرہ نے شور ڈال دیتا، کافر کہن لگے سر رسول مان دے ہوندے تواڈے ساڈے پھڈے کس گل دے لڑائیاں کس گل دیاں، اے رسول اللہ مٹا دیو، آقا فرماندے نے علی نے رضی اللہ تعالیٰ عنہ یا رسول اللہ مٹا دے، حضرت علی فرماندے نے اللہ دے پیغمبر ایک انج ہو سکدا ہے علی اپنے ہاتھ دے نال تواڈے نام دے اتے قلم چلا جائے، علی دی غیرت ہی گوارا نہیں کر دی رضی اللہ تعالیٰ عنہ۔ پاک پیغمبر علیہ السلام نے آقا نے کئی ایک مقام تے علی نو جنتی آ گیا، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ این حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بڑیاں احادیث موجود نے، اگر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت بیان کری اللہ دی قسم کئی گھنٹے موجود ہیں، بڑی شارٹ کٹ کر کے دسی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت۔ لوگ کہندے نے بھابی نہیں ماندے، میں کہنا جڑا نہیں ماندا پرلے درجے دا کافر ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میں نہ جڑا حضرت علی نو نہیں ماندا کافر ہے، حضرت حسن نو نہیں ماندا وہ بھی کافر ہے، حضرت حسین نو نہیں ماندا کافر ہے، حضرت فاطمہ نو نہیں ماندا کافر ہے،
اور اسی طرح ہی میں کہنا جڑا ابو بکر نو نہیں ماندا وہ بھی کافر ہے، جڑا عمر نو نہیں ماندا وہ بھی کافر ہے، عثمان نو نہیں ماندا کافر ہے، حضرت امیر معاویہ نو نہیں ماندا کافر ہے۔ پاک پیغمبر دے 1,44,000 صحابہ دے اندروں کسے صحابی دا بھی انکار کرے پرلے درجے دا کافر ہے۔ جاؤ آؤ لالو مقابلہ، کوئی ایک صحابی دکھاؤ جنہوں اسی نہ مان دے ہوئے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا مقام اپنی جگہ تے اونا دے گھوڑے دے پاؤں دے نیچیوں اڈن والی خاک ساڑی اکھاں دا سرما رضی اللہ تعالیٰ عنہ۔ تمام دے تمام صحابہ اکرام جنتی نے سارے صحابہ ابو بکر دی الف تو لے کے علی دی یا تک، ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے آخری صحابی 110 ہجری دے اندر فوت ہوئے حضرت عمر بن طفیل واصلہ رضی اللہ تعالیٰ عنہ، اس صحابی تک سارے دے سارے صحابہ جنتی نے، جنت دے اندر جان دے کوئی شک نہیں۔ جیڑا انہاں دے کسے دے جنت جان تے شک کرے گا اسی انہوں مومن منن واسطے تیار نہیں۔ اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کیتا تو صحابہ نے سنے، اللہ میری سمیت سنسار عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔